للمتقین الصلاۃ والسلام علیک سید الانبیاء والمرسلین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بارک وسلم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا الہی وسیلہ پیش کرنے ہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ کی آل پاک، کم و بیشک لکش ویزار انبیاء کرام، پنجن پاک، شہیدان کربلا، امامین پاک معصومین علیہ السلام، جملہ اولیاء کرام، خصوصاً بالخصوص حضرت حسن مصنع علیہ السلام نے یا الہی روز ان صورت سن اس حاضرین اپنی پاک بارگاہ قبول و منظور فرماؤ، قبول و منظور فرما کر حسن والدین نل، حسن اولاد نل، حسن بہن بھائیاں انہی اولاد نل، دیگر اعزاء اقربا، دوست احباب، رشتہ دار عزیز، جتنے بھی متوسلین، مریدین، خادمین، ملازمین تے کوآرڈینیٹرز آتے ہیں، سب نل کرم و خیر اللہ معاملہ فرماؤ، اسانی ہر مشکل، پریشانی، غم، تکلیف، تنگ دستی، بیماری دور فرماؤ، صحت و تندرستی عطا فرماؤ، حلال پاک روزی تے کشادہ رزق عطا فرماؤ، اطمینان، سکون تے ایمان علی زندگی عطا فرماؤ، راہ ہدایت، راہ ایمان تے چلنے توفیق عطا فرماؤ، دشمنہ حاسداں نے شر تو محفوظ فرماؤ، اساں سبھاں نوں قرآن پاک نوں پڑھن، اس نوں سمجھن، عمل پیرا کے اگے پھیلانے توفیق عطا فرماؤ، میرے والد اور والدہ سمیت جتنے مومنین، مومنات، مسلمین، مسلمات اس دنیا فانی تو رخصت ہو گئے، یا الہی ان سبھاں نوں اپنی جوار رحمت جگہ خاص عطا فرماؤ، انہیں قبر حشر نے منازل نوں آسان فرماؤ، قبر تے حشر نے عذاب تو محفوظ فرماؤ، قبر تے حشر نے حساب تو بھی محفوظ فرماؤ، اسان ملک پاکستان ہی خیر فرماؤ، اندرونی و بیرونی سازشاں تو محفوظ فرماؤ، سیاسی و معاشی استحکام نصیب فرماؤ، اسلام نے نہ تے لیتے اس ملک اسلام نہ بول بالا فرماؤ، اسان سبھاں نوں سنی ایک رسی نوں مضبوطیاں پکڑن توفیق عطا فرماؤ، فرقہ بازی تو اجتناب کرن توفیق عطا فرماؤ، یا الہی فلسطین سمیت دنیا بھر نے مسلم مسلمانوں کی مدد فرماؤ، اساں سبھاں نا خاتمہ بالخیر، خاتمہ بالایمان فرماؤ، بروز محشر حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے شفاعت و برمان فرماؤ۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتہ یا ارحم الراحمین۔